اسلام علیکم، میں نام محمد شہزاد، تو سب پر سب چینل چھوٹا مار رہے ہیں، حال تک سب چینل سبسکرائب نہیں کیتا، سب چینل سبسکرائب کر لگے کیونکہ ہر تک وہ انٹرسٹنگ ولاگ بنانے لے اسا مدد سے ٹرتے پھرے تو کچھ روڈی نظر دینا پیو سی تو کو ٹرے پھرے دے سے جی میں سب کچھ سوں میں تب لکھے سوں ہر تک وہ انٹرسٹنگ ولاگ بنانے لے بس دیکھو نہ دیکھو لیکن انٹرسٹنگ بنا لے تو اسا ٹرتے پھرے دے تے کچھ کار پہ ٹوڑے پیدا ہوں جی جی میں دے پیسے وہ تو سارے نار رہا میں جائیں دین بیتھ ہوں وہ ہے تو سارے نار بدے رہا سارے ویڈیو پوری دے جھوک سیال ہے کوئی میں کھانا پی بہت دل اسا ہی ٹائم جھوک سیال دے اندر دے ڈرو دے پی دے سکتے بہت مستی ہے منہ دے پی سکتے آج جی میں کہتا تو پورا جھوک سیال لکھا منہ دے سکتے پورا جھوک سیال سارا جھوک سیال گندہ پیاری کار کر اے نال میرا بھلے رہے تھے اساں کوئی تک دیکھتے سکتے اسلام کا دے اسلام کی تسلیم کی تسلیم اسلام دے شاہ رہا دے پیا سمجھے اے جناب اے چوکی بے جائے دے پراتے مجھے اے محول لکھو مستے جی خوبصورت خوبصورت مستے دے چاہتا ہے چھبا لے کھڑے ماحول دیکھو تصاویر فٹ بنا پی جھوک سیال آدھی میں کو سکتا ہوں جھوک سیال کیا میں پوری جھوک سیال ٹائم چلی نہ سب پہلے کا آلی سے لے دے پاس میں کاکا اے آگی بستی سیال والی اے سیال آلی ہے جھوک سیال مکہ تول بستی سیال آلی نا ہی کوئی بستی تو کوئی یہ یوت فلان ماحول دیکھو تصاویر جڑی اسا لوکیشن تے پہنچنا ہوں ہوں تے لوکیشن تے پہنچ گیا سی بس تو کوئی لوگ دکھانا ہے تھوڑے جا بس تے لوگ دے نکلن دے پاسے تو باقی لوکیشن جڑی پہنچنا تو سب پہنچ چکے سی تے فی الحال تے ایک دوستاں نے پی ملنا تے والا لوگ دسے رہن کرن تے بائے بائے